ہم شامل کرتے ہیں جناب شہزاد لیاقت۔ رسولاں دے موتے مقالے نے تیرے، رسولاں دے موتے مقالے نے تیرے، کلام خدا وچ حوالے نے تیرے، رسولاں دے موتے پراں ہو کے آنا تو طوفان لنگ دے، پراں ہو کے آنا تو طوفان لنگ دے، جنہاں کشتیاں نو سنبھالے نے تیرے، تیرے نال نبیاں تے ولیاں دا مجمع، تیرے نال نبیاں تے ولیاں دا مجمع، گناہگار آلے دوالے نے تیرے، گناہگار آلے دوالے نے تیرے، تیرے دربار وحدتی کنجی، تیرے ہاتھ دربار وحدتی کنجی، نبوت بوہے تے تالے نے تیرے، نبوت بوہے تے تالے نے تیرے، سوالی نے شاہ